میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے إن ربكم الله الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش يدبر الأمر ما من شفيع إلا من بعد إذنه ذلكم الله ربكم فاعبدوه أفلا تذكرون بے شک رب تہاڈا اللہ الذی خلق السماوات والارض او اللہ جس نے بنائے آسمان اور زمین فی 6 ایام 6 دنوں کے اندر ثم استوى علی العرش پھر بلند ہویا عرش سے یدبر الامر تدبیر کرنا کام دی ما من شفیع الا من بعد اذنہ کوئی اودے حکم تو پہلا سفارش نہ کر سکے ذالکم اللہ ربکم اے اللہ تہاڈا رب فاعبدوا پس عبادت کرو اودی افلا تذکرون کیا تسی نہیں نصیحت پکڑ دے واجب الاحترام سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دیگر بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی ذات گرامی تے جس مقام عالی شان نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 11واں سپارہ سپار دا رکوع چھٹا سورت دا نام سورہ یونس سورت دا رکوع پہلا
اللہ رب رحمان نے انسان نو حق و باطل کی پہچان واسطے انبیاء علیہم الصلاۃ والسلام بھی رہنمائی اور انہاں تو سبق حاصل کرن دا حکم فرمایا۔ دونوں رستے قرآن پاک کے اندر واضح فرما دیتے گئے ہیں۔ جزا اور سزا کا ایک وقت اللہ نے مقرر فرما دیتا ہے۔ اور دے واسطے ایسے اعمال دی طرف انسان دی رہنمائی کی گئی ہے کہ جن اعمال دے بدلے اندر رب العالمین دی رضا مل جائے اور اس مالک دی انسان نو خوشنودی حاصل ہو جائے۔ دنیا دے اندر کسی تعلیمی ادارے آدمی محنت کر کے اعلی پوزیشن حاصل کرن دی کوشش کرتا ہے۔ اور بیٹھ جاؤ چلے بیٹھ جاؤ، انہوں بٹھا دو نیچے۔ دنیا دے کسی تعلیمی ادارے اندر محنت کر کے اعلی پوزیشن حاصل کردا ہے اور او دے اعلی پوزیشن حاصل کرن دے بدلے اندر اس تعلیمی ادارے دی انتظامیہ اینوں کوئی نہ کوئی اعلی انعام دے نال نوازیا جاندا ہے کہ چونکہ انہیں محنت بڑی کیتی ہے، اس واسطے انہوں زیادہ تو زیادہ عزت، احترام اور اعزازات دے نال نوازیا جائے۔ میرے بھائیو، میرے برادر، رب العالمین نے اے دنیا دی زندگی سانو عطا فرمائی ہے اس واسطے کہ کل واسطے کو محنت کر لئیے، کوئی کوشش کر لئیے، اور اگر کوئی محنت کرن دی کوشش کران گے
واقعتاً اپنے مالک نو راضی کر لواں گے تو اللہ ذل جلال والی کرام نے او دے اندر بھی پوزیشناں بنا دیتیاں نے، اے کچھ کریں گا تے اے کچھ ملے گا، اے کریں گا تے اے کچھ میسر آئے گا۔ میرے بھائیو، میرے برادر، اللہ ذل جلال والی کرام نے آمنہ دے لال جناب محمد علیہ الصلوۃ والسلام آپ دی ذات پاک دے ذریعے سانو ایسے اعمال دسے نے، فرمایا اے فلاں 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 عمل کرو گے کہ میں ایدا بدلہ، ایدا نتیجہ اور میں تانوں ایدا انعام اے عطا کراں گا کہ تانوں قیامت دے دن جدوں نہ کسے درخت دا سایہ، نہ کسے دیوار دا سایہ، نہ کسے مکان دا سایہ، فرمایا جتھے کوئی سایہ نہیں ہوئے گا اوتھے میں رب تانوں اپنے عرش دا سایہ عطا کر دیاں گا۔ جتھے کوئی سایہ نہیں اوتھے رب العالمین اپنے نیک تے عبادت گزار تے فرما بردار بندیاں نو اپنے عرش دا سایہ عطا فرما دیں گے۔ آئیے ذرا آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میرا یہ دل کرتا ہے کہ میں تانوں او دساں کہ کیڑے کیڑے خوش نصیب لوگ نے کہ جنہاں نو رب العالمین قیامت دے دن اپنے عرش دا سایہ عطا فرما دیں گے۔ او کیڑے کیڑے خوش نصیب نے تے اج میں تے تسی اللہ دے گھر چو اٹھن تو پہلا پہلا کسے نتیجے تے پہنچیے کہ کیا ان اعمال دے وچوں ساڈے اندر کوئی ایسی خوبی ہے وے کہ جدی وجہ تو اسی اپنے رب دے عرش دے سائے دے حقدار تے مستحق بن سکنے ہاں۔ اگر او دے اندر کوئی خوبی پائی جاندی ہے تے رب دا شکر ادا کرنا چاہیے تے جے انہاں وچوں کوئی خوبی نہیں پائی جاندی تے او دے واسطے انسان نو محنت تے کوشش کرنی چاہیے۔ رب العالمین دے حضور درد دل نال اے دعا فرماؤ، اللہ سانو سارے نو ہی اگرچہ گناہگار بڑے ہاں، خطاکار تے سیاکار بڑے ہاں، اللہ تینو اپنی رحیمی تے کریمی دا واسطہ ہی اللہ سانو سارے نو اپنے عرش دا سایہ نصیب فرما دو۔ انتظامیہ و سپیکر چلان والا ساتھی دی ذمہ داری کتنے گئے؟ کرو جی آدھا کو کرو، کو وقت تو پہلا کریا کرو، جنریٹر نہیں چلتا۔ ہاں جی توجہ میرے ور رکھو، جنی کو آواز میرے واسطے میرے رب دی توفیق نہ ہے تو اڈے تک پہنچتی رہے گی تے جے نہ پہنچی تے ثواب تے انشاءاللہ لبدا ہی رہے گا۔ توجہ میرے ور رکھو، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی آپ نے انہاں بندیاں دی نشاندہی فرمائی ہے کہ جنہاں نو اللہ ذل جلال قیامت دے دن اپنے عرش دا سایہ عطا فرمان گے۔ بعض نے تے لکھیا کہ 38 ایسے بندے نے جنہاں نو رب دے عرش دا سایہ ملے گا۔ بعض نے لکھیا کہ کم از کم 70 ایسے بندے نے کہ جنہاں نو رب العالمین دے عرش دا سایہ نصیب ہوئے گا۔ اور صحیح البخاری دی روایت جڑی ہے او آمنہ دے لال علیہ السلام دا فرمان ہے گرامی کہ آمنہ دے در یتیم نے فرمایا 7 بندے ایسے نے کہ جنہاں نو رب العالمین اپنے عرش دا
سایہ عطا فرمان گے۔ آئیے ذرا غور فرمانا، اللہ ذوالجلال دے قرآن دے الفاظ دے توجہ کرنا۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، محبوب سونے اپنی زبان نبوتوں اعلان فرما دیا، ان ربکم اللہ الذی خلق السماوات والارض فی ستۃ ایام ثم استوى علی العرش یدبر الامر ما من شفیع الا من بعد اذنہ ذالکم اللہ ربکم فاعبدوہ افلا تذکرون۔ اللہ ذوالجلال والاکرام دی ذات گرامی او ذات کے جنوں رب العالمین کہا جاندا، الذی خلق السماوات، اے میرے پیارے پیغمبر اعلان فرما دے اور رب ہوے جن نے آسمان بنائے تے زمیناں بنایا، فی ستۃ ایام، 6 دن وچ اللہ نے زمیناں تے آسماناں نو تیار فرمایا۔ حالانکہ رب دی ذات ہوے او کون کہہ کے بھی بنانا چاہے تے 1 منٹ تے سیکنڈ دے اندر اللہ ذوالجلال 7 زمیناں بنان تے قادر نے، 7 آسمان بنان تے قادر نے، کیوں 6 دن لگائے بنان لگیا؟ اصل وچ بندیاں نو کم کرن دا ول دسنا سی تے طریقہ سمجھانا سی، ورنہ رب العالمین دے جو چاہن جنی جلدی چاند بنا سکتے ہیں۔ اللہ فرماندے نے سونے اعلان فرما دیو، الذی خلق السماوات والارض فی ستۃ ایام ثم استوى علی العرش، پھر اللہ ذوالجلال والاکرام عرش تے تشریف لے گئے۔ روایات دے اندر آوندا کہ عرش پہلا یعنی پانی تے فرش سی، اللہ دا عرش پانی تے سی، پھر اللہ ذوالجلال والاکرام نے زمیناں بنایا، رب العالمین نے آسمانہ دا نظام بنایا، پھر اللہ ذوالجلال اپنے عرش تے مستوی ہو گئے نے۔ ہن رب العالمین اپنی ذات دے حیثیت نال اپنے عرش تے تشریف فرمانے، اور اللہ دا علم کائنات دے ہر ذرے ذرے تے موجود ہے۔ اللہ ذوالجلال دی ذات ایسی ہے کہ جیڑا ساری کائنات نو ویندا وی ہے، انہاں دیاں سندا وی ہے تے انہاں دیاں لوڑاں نو پوریاں وی کردا ہے۔ او ذات رب العالمین دی ہے، سبحان اللہ۔ اللہ ذوالجلال والاکرام دا عرش کتنا بڑا عرش ہے، اللہ ذوالجلال والاکرام اس عرش دے نیچے کنا کنا خوش نصیب بندیاں نو سایہ عطا فرمان گے۔ گرمی دا موسم تے گرمی دی شدت اجے ہزاراں نہیں بلکہ کروڑاں میلاں دے فاصلے تے آسمان تے سورج چمکدا ہے پیا، جدی تپش تے جدی شدت تے حدت جدی گرمی دی وجہ تو انسان بلک دینے پہ، انسان تڑپ دینے پہ، تے سونیا او ویلا بھی ویکا جدوں اے چمکدا سورج سوا نیزے تے آ جائے گا، ادوں انسان دی کیفیت کی ہوئے گی۔ اللہ میری توبہ، جدوں آسمان دا اے سورج جیڑا انسان دے سر تے آ جائے گا، قریب ترین آ جائے گا، یا تے سوا گز دا فاصلہ ہوئے گا، یا میل دا فاصلہ ہوئے گا، یا کچھ میلاں دا فاصلہ بھی ہوئے، والا انسان دی حالت، انسان دی کیفیت کی ہوئے گی، اندازہ فرما لو۔
تے سونیا اس موقع تے جتھے کوئی سایہ نہیں ہونا، اللہ میری توبہ، نہ کوئی درخت نظر آئے گا، نہ کوئی مکان نظر آئے گا، نہ کوئی دیوار نظر آئے گی، اس موقع تے سایہ ملے گا تے بس میرے رب دے۔ اور آئیے ذرا غور فرمانا کیڑے کیڑے خوش نصیب بندے نے جنہ دے بارے میرے تے تواڈے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنی زبان نبوت تو ارشاد فرمایا۔ آئیے ذرا فرمانے پیغمبر نوٹ فرمانا، اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، اور اس روایت دے راوی میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے، اور حدیث پاک دے الفاظ سن لو، ابی ہریرہ رضی اللہ عنہ عن النبی صلی اللہ علیہ وسلم قال سبعۃ یظلهم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ، امام عادل وشاب نشأ فی عبادت اللہ تعالی ورجل قلبہ معلق فی المساجد ورجلان تحابان فی اللہ اجتمع علیہ وتفرقا علیہ ورجل دعته امرأة ذات منصب وجمال فقال إني أخاف الله ورجل قرآن تے پیارے پیغمبر دا فرمان اگر دیکھیا جائے تے پڑھیا جائے تے دلاں نو سکون تے سرور ملدا۔ آپ فرماندے نے ورجل ذکر اللہ خالیا ففازت عیناہ متفق علیہ۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی فرمانے پیغمبر نوٹ کر دے جانا، اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جانا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام بہت سارے لوگاں دا آپ علیہ السلام نے بیان فرمایا ایسے لوگ بھی ہون گے کہ جنہاں نو اللہ اپنے عرش دا سایہ نصیب فرما دیں گے۔ اے 7 بندے تے الگ نے نا صحیح بخاری شریف دی روایت دی روشنی اندر، اور انہاں تو علاوہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ایسے لوگ بھی اللہ دے عرش دے سائے تھلے ہون گے۔ سونیاں کیڑے کیڑے؟ میرے آقا فرماندے نے ایسی عورت کہ جدا جوانی دے اندر شوہر فوت ہو گیا، آمد فوت ہو گیا، اے چاندی تے اگے نکاح بھی کر سکدی ہے، اور کرن وچ حرج بھی نہیں گناہ بھی نہیں، اے چاہے تے اگے نکاح بھی کر سکدی ہے، اپنی زندگی آرام تے سکون نال بھی گزار سکدی ہے، لیکن اس عورت نو رب العالمین نے اولاد عطا فرمائی ہے، اللہ نے نو بیٹیاں تے بیٹے عطا فرمائے نے، چاہے تے اگے نکاح کر سکتی ہے، پر انہیں ساری زندگی نکاح نہیں کیتا، انہیں اپنے بچیاں دی پرورش کیتی ہے، اپنی عزت دیاں رکھوالیاں کیتیاں نے، اپنی عزت دیاں حفاظتاں کیتیاں نے۔ رب العالمین دی طرفوں پیغام آئے گا، میری بندی تو ساری زندگی اپنی اولاد دی اچھی تربیت دے اندر گزار دیتی ہے، بیٹیاں تے بیٹیاں دی تربیت واسطے تو ساری زندگی دوسرا نکاح نہیں کیتا، آجا آج میں تینوں اپنے عرش دا سایہ عطا کر چھڑا۔
ساری زندگی انج گزار چھڑیا تے آ میں رب العالمین اج تینوں اپنے عرش دا سایہ عطا کر چھڑا واہ سونے میں تہاڈی عظمت تو صدقے جاواں تے لاکھ وار قربان جاواں کہ میرے تہاڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی نے اپنی زبان نبوت تو ارشاد فرمایا اور قدم قدم تے جیڑے احکامات تے آپ دے فرامین ساڈیاں زندگیاں دے اندر زینت بننے چاہیے نے تے انہاں نو زینت بنانا چاہیے زندگی دا تے پتہ کوئی نہیں کی پتہ ایک بندہ ساری عمر نیکیاں کری جاندا روزیاں تے روزے رکھی جاندا حج تے حج کری جاندا ہر سال عمرہ ادا کری جاندا او مسجداں تے مسجداں بنائی جاندا مدرسیاں تے مدرسے چلائی جاندا رفاع عامہ دے کم کری جاندا اور غریباں تے ماڑیاں دی خدمت بھی کری جاندا اوے سارے کام ہون کہ جنہاں دی وجہ تو انسان تے رب العالمین راضی ہو جائے پر سونیا بڑی تو بڑی نیکی بھی کرن تے ہچکچاہٹ نہ کریا کر تے چھوٹی تو چھوٹی نیکی کرن اندر بھی کبھی کباہت محسوس نہ کریا کر آمینہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا رب دی عدالت لگی ہوئے گی اللہ دا دربار لگا ہوئے گا حشر دا دہاڑا ہوئے گا تے اللہ ذوالجلال والاکرام دے دربار اندر گناہگار بھی آؤں گے خطاکار بھی آؤں گے سیاہکار بھی آؤں گے تے متقی پرہیزگار بھی آؤں گے سارے دے سارے عدالت خدا بندی چنے ایک بندے نو رب العالمین اپنے دربار دے اندر طلب فرمان گے رب العالمین فرمان گے فرشتے ہو اے دا ذرا نام اعمال ویکھو نا کھولو اے دے رجسٹر جڑے دنیا تے لکھا کے آیا ویکھو ذرا اے دے نام اعمال نو انہاں وچ نیکیاں کنیاں نے تے برائیاں کنیاں نے اللہ ذوالجلال دے آرڈر تے حکم نال اے دے نام اعمال نو ویکھیا جا رہا تے جدوں پوری طرح اینو دیکھیا گیا نیکیاں گھٹ گئیاں نے تے گناہ ود گئے نے نیکیاں گھٹ گئیاں نے تے برائیاں ود گئی نے اللہ ذوالجلال فرمان گے او میرے بندے میں دنیا تے تینوں کی کچھ نہیں عطا کیتا تے کی کردا رہا اج تیریاں نیکیاں کٹ گئیاں نے برائیاں تیریاں ود گئیاں نے گل کی ہے تے کی کردا رہا کو عمل ایسا تیرے کول ہے وے کہ جس عمل دی وجہ تو اج تیرا نیکیاں والا کھاتا پورا کیتا جا سکے عرض کردا عرشاں والے ربا میرے اندر ہور تے خوبی کوئی نہیں اللہ ہور تے ایسا عمل کوئی نہیں ہور تے میرے کول ایسی نیکی کوئی نہیں کہ جیڑی میں تیرے دربار تے اندر پیش کر سکا ہاں دنیا دے اندر ایک ایسا کام میں کرن دی کوشش کردا رہا ہوں کہ سونیا ہو سکتا تیرے دربار دے اندر او دی کوئی ویلیو تے حیثیت ہوئے اللہ دی تساں مینوں مال عطا فرمایا تساں مینوں دولت عطا فرمایا تساں مینوں وافر رزق عطا فرمایا اے عرشاں والی ربا تے میں اپنے اس مال تے انہاں دولتاں نو انج کر کے خرچ کردا رہا میں غریباں نو ادھار دیندا رہا انہاں نو قرضے دیندا رہا اوے آ کام جیڑا ساڈے کرن والا تے جیڑا اسی کر سکنے ہاں اے تے سانو توجہ کرنی چاہیے اللہ سونے میرے کولو غریب آؤندے تے ادھار پیسے لے کے چلے جاندے تے کدی کدی ایسا بھی ہوندا انہاں نے جیڑا میرے نال وعدہ کیتا ہوندا اس وعدے تے پہنچ ہی نہ سکدے اس وعدے تے انہاں دے قرض والی رقم میرے تک نہ پہنچ دے تے
تے اے بیچارہ مجبور ہو کے آوندا کہ جناب تہاڈی مہربانی ہے، غریب آدمی ماڑا بندہ وا جی، وعدہ تے تہاڈا آ گیا، چلو کوئی 10 دن ہور مینوں اجازت دے دیو۔ اللہ سونیا میں ہور اینوں مہلت دے دیندا رہیا، اے پھر اس وعدے تے بھی پورا نہ اتردا، میں اینوں ہور مہلت دے دیندا رہیا۔ اللہ کئی ایسے بھی لوگ سن کہ جڑے آوندے تے میں سمجھدا انہاں نوں ایک وارا، 2 وارا، 3 وارا، 5 وارا مہلت دیتی ہے تے ماڑا ان غریب ان کہ میرا قرضہ نہیں لوٹا سکیا تے میں اینوں ایکو ہی گل کہہ دیتی، اور جے نہیں دے سکدا تے جا میں تینوں معاف ہی کر دیتا ہے۔ کرو مہربانی تم اہل زمین پر، کرو مہربانی تم اہل زمین پر، خدا مہربان ہوگا عرش بری پر۔ عرش والے ربا میں انہاں دے قرضے معافی کر دیندا رہیا تے اللہ ذوالجلال فرمان گے او میرے بندے او کام کی والے گل پلے بن کے لے جا، جے قسمت اللہ جگا دے وے، اللہ توفیق عطا فرما دے وے تے ماڑیاں تے ظلم نہ کریا کر، ماڑیاں تے زیادتیاں نہ کریا کر، انہاں نو حقیر نہ جانیا کر، انہاں تے ظلم تے تشدد نہ کریا کر، انہاں نو ویکھ کے بے نصیباں منہ نہ اپنا پھیر لیا کر، بلکہ انہاں غریباں نو ویکھ کے تے اللہ دا شکریہ ادا کریا کر تے اللہ ذوالجلال سے توفیق عطا فرما دے وے۔ جے کسے ماڑے دے کام آ جائے تے کل قیامت دے دن رب دے دربار وچ عزت دا تے بچت دا سبب بن جائے گا۔ اللہ میں ماڑیاں نو قرض دیندا رہیا تے قرض ادا کرن وچ مہلت دیندا رہیا تے سونیا جڑے نہیں سن نہ دے سکدے میں اونجی اپنے منشی صاحب نو آکھیا سی اور جا بڑا کانٹا پھیر دے، نہیں تو دیتا تے چلو کوئی گل نہیں، سانو رب نے اینا دیتا کہ سانو رب ہور بھی عطا کر دے گا، اے دے کھاتے تے قلم پھیر دے۔ عرش تو آواز ہوندی او میرے گنہگار بندے تو بندہ ہو کے معاف کرتا رہے تے میں رب ہو کے کیوں نہ معاف کراں؟ تو بندہ ہو کے بندیاں نو معاف کردا رہیا تے میں تے ساری کائنات دا رب جا میں تیرے سارے گناہاں تے معافیاں دے قلم پھیر کے تے تینوں اپنے عرش دا سایہ عطا کر دیتا ہے۔ جا میں تینوں اپنے عرش دا سایہ عطا پلے بن لا، گلا پلے بن لا۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمانے گرامی اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کر کے لا جا۔ حضور علیہ السلام دا فرمانے گرامی کہ جڑے او خوش نصیب بندے کہ جنہاں نو اللہ قیامت دے دن اپنے عرش دا سایہ عطا فرما دیں گے۔ محبوب سونیا او کیڑے کیڑے خوش نصیب بندے نے آپ فرماندے نے سبات یذلہم اللہ فی ذلہ، سبعۃ یذلہم اللہ فی ذلہ یوم لا ذل الا ذلہ۔ 7 قسم دے بندے ایسے میں کہ جدوں کوئی سایہ نہیں ہوئے گا اللہ انہاں نو اپنے عرش دا سایہ عطا فرما دیں گے۔ تے سونیو کیڑے کیڑے نے آپ فرماندے نے امام عادل، امام 7 بندے ذرا گنتے جایا جے تے آج انہاں 7 بندیاں دی پہچان کر کے لا جاؤ۔ آپ فرماندے نے امام عادل او وقت دا حکمران کہ جنوں اللہ نے اقتدار عطا فرمایا، جنوں رب العالمین نے اختیار عطا فرمایا تے لوکاں تے ظلم نہیں کردا، لوکاں تے زیادتیاں نہیں کردا، اے لوکاں تے مال کھا کھا کے اپنی آخرت تباہ
نہیں کرتا، یہ لوگوں تے زیادتیاں کر کے اپنی آخرت برباد نہیں کرتا۔ اللہ فرماندے نے امام عادل او انصاف پسند حکمران جیڑا کہ اللہ ذوالجلال نے توفیق عطا فرمائی ہے تے اپنی رعایا تے عوام الناس دے اندر انصاف کردا پیا۔ اللہ بلکہ ساری کائنات دے تاجدار امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی میرے پاک پیغمبر علیہ السلام رب العالمین نے آرڈر دیتا انصاف کرن دا کہ ساری کائنات دے امام نے لوگاں واسطے اپنی ذات نو نمونہ بنانا۔ اللہ فرماندے نے فَلِذَلِكَ فَادْعُ وَاسْتَقِمْ كَمَا أُمِرْتَ وَلَا تَتَّبِعْ أَهْوَاءَهُمْ وَقُلْ آمَنْتُ بِمَا أَنزَلَ اللَّهُ مِنْ كِتَابٍ وَأُمِرْتُ لِأَعْدِلَ بَيْنَكُمْ اللَّهُ رَبُّنَا وَرَبُّكُمْ لَنَا أَعْمَالُنَا وَلَكُمْ أَعْمَالُكُمْ لَا حُجَّةَ بَيْنَنَا وَبَيْنَكُمْ اللَّهُ يَجْمَعُ بَيْنَنَا وَإِلَيْهِ الْمَصِيرُ۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کہ رب العالمین نے مینوں آرڈر فرمایا، مینوں حکم فرمایا کہ میں لوگاں دے درمیان دے اندر انصاف کرتا رہاں، اور میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی کہ جگاں دے پیر نالوں ود کے انصاف کرنے والا کائنات وچ ہے ہی کوئی نہیں۔ آمینہ دے لال علیہ السلام دی ذات نالو بڑھ کے کائنات اندر انصاف کرنے والی ذات ہو سکتی کوئی نہیں۔ میں قربان جاواں صدقے جاواں میرے پاک پیغمبر علیہ السلام دے اللہ دا قرآن نازل ہو رہا۔ اللہ فرماندے نے محبوب سونے اپنی زبان نبوت تو اعلان فرما دیو اور زبان گرامی تو ذرا ارشاد فرما دیو۔ اللہ فرماندے نے وَإِمَّا اے میرے پیارے پیغمبر علیہ السلام رہنمائی کرنا لوگاں دی اے تساں اساں تواڈی ڈیوٹی لگائی تے تساں نے اودا حق ادا کر کے دکھا دیتا۔ اساں تواڈے تے اپنا پیغام تے قرآن نازل فرمایا تے سونیا تساں نے لوگاں نو سنا کے تے حق ادا فرما دیتا۔ ہونی حکمراناں نو آرڈر مل رہا، اور صرف حکمراناں نو ہی نہیں عام لوگاں نو دنیا دے انساناں نو اللہ ذوالجلال نے آرڈر تے حکم فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا الذین آمنو، اور کسے دا اقتدار کفر دی حکومت تے قائم رہ سکدا لیکن ظلم تے بے انصافی تے زیادہ دیر قائم رہ سکدا، ظلم تے کفر تے زیادہ دیر اللہ دیا نافرمان کنی کو دیر مالک دیا نافرمانیاں کر سکدا، اور کفر تے قائم شاید کچھ دیر رہ جائے لیکن ظلم تے زیادتی تے بے انصافی تے زیادہ دیر ایدہ اقتدار تے اختیار قائم نہیں رہ سکتا۔ رب العالمین نے اہل ایمان نو آرڈر فرمایا۔ اللہ فرماندے نے کونو قوامین بالقسط، انصاف تے قائم رہنا، انصاف تے قائم رہنا، اور کوئی بندہ اے نہ سمجھے کہ وقت دا حکمران عدالت دی انصاف والی کرسی تے بیٹھا، اے دے سامنے کیس آیا، ایک بڑا غریب بندہ، ایک امیر بندہ، یا ایک پاسے بڑا ماڑا بندہ، ایک پاسے بڑا طاقتور بندہ، ایک پاسے اپنا رشتہ دار ہے، ایک پاسے مخالف ہے، ایک پاسے بھائی ہے، ایک پاسے دشمن ہے، ایک پاسے باپ ہے، ایک پاسے بیری ہے، ایک پاسے
پاسے ہمشیر ہے، ایک پاسے مخالفین نے. اللہ سونے قدرتی بات ہے کہ ہن انصاف کرنا تے کیویں کریے. اے بیچارہ تے ماڑ چلو اے دی طرفداری کر لینی چاہیے. اے باپ تے باپ دے ماپیاں دے اولاد تے بڑے حق ہوندے نے. اللہ اپنے باپ دی طرفداری کر لئیے تے قرآن کی آندا اللہ فرماندے نے ولو الا انفسکم ابل والدین والاقربین ان یکن غنیا او فقیرا فاللہ اولا بہما. پاویں ایک پاسے باپ تے دوجے پاسے مخالف ہے، ایک پاسے طاقتور تے دوجے پاسے غریب ہے. او غریب دا تو انصاف کرن لگیا نہیں سوچنا اے عرش والا رب آپ ہی سوچ لوے گا. تو ماڑیاں دا خیال کر کے تے انصاف دا خون نہیں کرنا. ڈنڈی مارن دی تینو اسلام نے تے قرآن نے اجازت نہیں دیتے. اس واسطے او وقت دا حکمران آپ فرماندے نے امام عادل جیڑا وقت دا حکمران لوگاں دے درمیان اپنی عوام دے درمیان انصاف کردا تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا قیامت کا دن ہوئے گا اللہ ذوالجلال والاکرام دی عدالت لگی ہوئے گی تے رب العالمین دے سجے پاسے نور دے ممبر ہون گے تے جنہ تے انصاف کرن والے حکمران بیٹھے ہون گے. ایک چھوٹا جا اعزاز تے نہیں نا، ایک ماڑی موٹی گل تے نہیں. اور جڑا دنیا دے اندر انصاف کرنے والا حکمران قیامت دے دن اللہ دے سجے پاسے اے نور دے ممبراں تے بیٹھے ہون گے. رب العالمین دی طرفوں انہاں نو اے عزت تے عظمت عطا کر دیتی جائے گی. اور حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ علامہ ضمیری رحمت اللہ علیہ نے حیات الحیوان دے اندر ایک واقعہ نقل کیتا. آندے نے ایک وقت دا حکمران نکلیا اپنے گھر دے وچوں تے ذہن کیے خاکہ کیے سوچ کیے کہ میں جاواں میں گلیاں بازاراں دے چکر لگاواں تے میں ویکھاں کہ میری عوام جہڑی ہے انہاں نو انصاف بھی میسر آ رہا کہ نہیں، انہاں نو میرے اقتدار تو کوئی شکایت تے نہیں اور میرے کو کتے ناراض تے خفا تے نہیں. وقت دا حکمران نکلیا لوکاں ول نکلیا. ساڈا دور تے ہے نہیں کہ جناب 10 گڈیاں اگے پیچھے پروٹوکول واسطے جا رہی ہیں اور غریب عوام جیڑی ہے اور تے انہاں نو کچھ لبنا تے فرقی نہیں لبنا، انہاں دے رستے بلاک کیتے جا رہے ہیں. اور کیوں جناب اے جناب وزیر اعلیٰ صاحب جا رہے ہیں، اے وزیر اعظم صاحب دی سواری جا رہی ہے، صدر صاحب نو تے خیر سڑکاں تے نکلن دی اون دی رب نے توفیق نہیں دیتے. اے جناب فلاں صاحب جا رہے ہیں اور اس ظالم دی اقتدار دے نشے اندر درجنوں گڈیاں نہیں بلکہ سینکڑوں لینا لگیاں نے. جی ٹی روڈ بلاک نے ایمبولینس ایمبولینس دے اندر مریض مردے نے تے پہ مر انہاں نو ہسپتال تک پہنچایا جائے تے پاویں نہ پہنچایا جائے لیکن یہ پروٹوکول دے اندر فرق نہیں آنا چاہیے. اور رب دا واسطہ دے حکمرانوں تے اقتدار دی کوٹھی تے بیٹھ کے عوام تے ظلم کرنے والوں انہاں تے زیادتیاں کرنے والوں اور غریب عوام کا خون نچوڑ کے پی جانے والے بدبخت حکمرانوں مینوں رب کبریا دی قسم ہے اگر تساں اپنے عزلے تللے اور اپنی کرتوتاں ٹھیک نہ کیتیاں قیامت دا دن ہوئے گا گریبان تہاڈا ہوئے گا اور ہاتھ غریب عوام دا ہوئے گا. تہاڈے اقتدار دے اندر غریب بجلی تو پریشان ہے، تیرے اقتدار کے اندر غریب آٹے تو پریشان ہے.
غریب چینی تو پریشان ہے، اور غریب بیچارہ صاف پانی پین تو مجبور ہے، اور تیرے پین واسطے پانی امریکہ جو آئے اور تیری عوام چھپڑا دا پانی پین تے مجبور ہوئے، تینوں ڈب کے مر جانا چاہیے۔ اے بھی حکمران نے اللہ دے تینوں توفیق عطا فرمایا، ہائے ہائے، اور رات دے سناٹے چ نہیں تے کم از کم دن دے اجالے وچ ویکھ تیری عوام دا حشر کی ہو رہے۔ وقت دا حکمران نکلے ہے کہتے نہیں کہ میں اپنی عوام تے رعایا دا پتہ کرا، کوئی تکلیف تے نہیں، پیش بدلیا تے اپنے علاقے تو دور چلا گیا، ایک چومپڑی نماز جگائے رہائش جا انہاں نو ملیا، انہاں دی جانے بلا وقت دا بادشاہ تے ساڈے ککھاں دی کلی چ بیچارے نے آنا سی، کوئی پریشان کہن لگا میں کوئی ایک ادھا دن تواڈے کول رہنا چاہنا، جناب آؤ ست بسم اللہ جی آیا نو رہو، تہاڈا اپنا گھر ہے۔ رات دا وقت ہون والا، سورج ڈبن لگا تے باہروں گاواں چر کے آئیاں نے تے چر کے جدوں گھر پہنچیاں تے ہن گھر دا مالک گاں چون لگا تے ایک گاں نے اینا دودھ دیتا کہ کئی گاواں دے برابر، اینا زیادہ دودھ دیتا کہ کئی گاواں دے برابر کلی گاں نے دودھ دے دیتا۔ بادشاہ حیران ہی رہ جاندا تے نال دل وچ پروگرام بنا لیا، انہاں نو کی حق حاصل ہے، ماڑے نے غریب نے دور بیٹھے نے، چلو اے گاں تے کم از کم اپنے قبضے چ کرو نا، اے تے بڑے لوگاں دی شایان شان ہے، غریب لوگاں بیچاریاں نو تے کی حق حاصل، اے غریب کولو اے گائے لے جانی چاہیے، چلو ساڈے کم آئے گی، ایڈی اعلی نسل دی گائے وے تے ساڈے کم آئے گی۔ رات ٹھہریا، ہن اگلا دن چڑھیا، گاواں چرن واسطے گئیاں تے شام نو جدو چر کے واپس آئیاں تے اسے گاں دا دودھ چویا تے ایک گاں دا دودھ اکو دے برابر ہی ہے۔ بادشاہ حیران ہویا، کہن لگا ایک گل تے مینوں دسو، اے گاں جتھے کل چر کے آئی ہے اج ادھر گئی ہے کہ نہیں؟ بالکل جناب، روزانہ جتھے جاندی ہے ادھروں ہی چر کے آئی ہے۔ کہن لگا پھر میں حیران جے اتوں ہی چر کے آئی ہے تے کل اینا دودھ سی تے ایک رات وچ اینا دودھ گھٹ کیوں گیا ہے؟ تے انہیں جیڑا جواب دیتا، کہن لگا ساڈے علاقے دی ایک ریت بن گئی ہے، ساڈے علاقے دا ایک رواج ہے کہ جدوں ملک دا حکمران عوام تے ظلم کرن دا ارادہ کر لے ادوں ساڈے گھراں وچوں برکتاں مک جاندیاں نے۔ جدوں وقت دا حکمران اپنے عوام تے ظلم تے زیادتی دا ارادہ کر لے تے ساڈے گھراں وچوں برکتاں اٹھنیاں شروع ہو جاندیاں نے، تے انج معلوم ہوندا اوے مسافرا انج معلوم ہوندا کہ دودھ ایویں نہیں کٹیا، یہ ساڈے بادشاہ دی نیت وچ کوئی فرق آ گیا۔ اگلا دن پھر ہویا، کہن لگا ہن آیا تے ہے ہی ہن تجربہ تے کراں کہ حقیقت کی ہے۔ اگلا دن ہویا تے انہیں اج بیٹھیاں ذہن بنا لیا، کہن لگا عرشاں والیا ربا میری عوام نو میرے تے اینا مان ہے، میری عوام نو میرے تے اینا یقین ہے تے عرشاں گواہ ہو جا میں اپنی عوام تے ظلم تے زیادتی نہیں کراں گا۔ اگلا دن ہویا، انہیں رب نہ وعدہ کر لیا، گاں اسی جگہ تو چر کے واپس آئی تے پرانا دودھ اللہ نے پھر بحال کر دیتا ہے۔
او حکمراناں دیاں بد نیتاں جیڑیاں نے حکمراناں دیاں اینا انصافیاں جیڑیاں نے عوام الناس دا ستیہ ناس کر کے رکھ دیندیاں نے اس واسطے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا وقت دا حکمران جیڑا عدل کرنے والا تے انصاف کرنے والا اللہ دے دربار دے اندر اے دے نالو چنگا بندہ کوئی نہیں اے دے رب دے دربار وچ عزت تے قدر بڑی سمجھی جاندی ہے آپ فرماندے نے امام عادل و شاب نشا فی عبادت اللہ تے دوسرا او بندہ سات بندے نے نا جنہاں نو اللہ اپنے عرش دا سایہ عطا فرما دیں گے پہلا او بندہ کہ جیڑا وقت دا حکمران تے اپنی عوام دے نا انصاف کردا وشاب نشا فی عبادت اللہ تعالی تے دوسرا او نوجوان کہ جیڑا اپنی جوانی دے اندر بھی اپنی تاراں اپنے رب نال ہی جوڑ کے رکھدا اور میری قوم دے نوجوانوں تے میری قوم دے شہبازو میں رب دا واسطہ دے کے تانوں کہنا چاہواں گا کہ اپنی جوانیاں نو سین میں کر دی زینت نہ بنایا دے اپنی جوانیاں نو اللہ دیا نہ فرمانیاں تے خرچ نہ کریا دے اپنی جوانیاں ٹی وی تے وی سی آر دے سامنے بیٹھ کے نہ گزار دے دے اپنی جوانیاں اللہ دے حکم عدولی دے اندر نہ گزار دے دے اللہ نے جوانی عطا فرمائی ہے تے کچھ کر کے دیکھا اپنے رب دی عبادت کر لے مولا فرما دے نے در جوانی توبہ کردن شیوا ہے پیغمبری در جوانی توبہ کردن شیوا ہے پیغمبری وقت پیری گرگ ظالم می شود پرہیزگار فرمایا جوانی چ توبہ کر لے نبیاں والا شیو ہے نبیاں والا انداز ہے نبیاں والا طریقہ قیامت دے دن اللہ دے دربار دے اندر اس نوجوانوں کہ جدی جوانی اللہ دیاں فرما برداریاں دے اندر گزری ہے اے دیاں راتاں گزر دیا نے تے مسجد دی زینت بن کے گزر دیا نے اے دا دن گزردا تے اللہ اللہ کردیاں گزردا میرے آقا فرماندے نے بشاب نشا فی عبادت اللہ تعالی تے وہ بندہ کہ جیڑا اپنی جوانی اللہ ذوالجلال والاکرام دے احکامات دے مطابق گزار دیندا تے میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی ایک او بندہ ورجل معلق بالمساجد وجدا دل اللہ دیا مسجداں وچ اٹک کے رہ جاندا یہ مطلب یہ نہیں بھائی مسجد ہی ڈیرے بھی بہ گیا اعتکاف 10 دن جڑے نے رمضان مبارک دے یہ تے خیر اعتکاف بھی بیٹھن نال اللہ بڑا اجر تے ثواب عطا فرماندے نے عام حالات وچ مسجد نال معلق رہنا اے دا دل مسجد وچ اٹکیا رہنا اے دا مطلب اے نہیں بھائی ہن گھر جائے ہی نہ دکان تے جائے ہی نہ کاروبار کرے ہی نہ اے نہیں مانا مطلب اے کہ انہیں فجر دی نماز پڑھی ہے تے اپنے کاندر لگ گیا تے دل کاروبار وچ نہیں لگدا دل کردا کیڑے ویلے زور ہوئے تے میں مسجد وال چلا جاؤں دل ایدا اللہ دے کار مسجد دے نال اٹکے آئے ورجل معلق بالمساجد اللہ دے کارن مسجداں ایدا دل معلق رہندا ہر ویلے مسجد دی خواہش تے فکر رہندی ہے ہر ویلے اللہ دے کار نال پیار تے محبت دی ایدا رہندا اللہ اللہ ایک چودھری صاحب جناب بیرے دار صاحب جا رہے ہیں نال ملازم ہے نال خادم ہے تے جاندیاں محفل لگی سی خیر نہ حکے دی تے اے کہن لگا ملازم نو اچھا تو ذرا ایتھے ٹھہر تے میں کو باری حکے دی لا لواں کو 2 سوٹے لا لا او کہن لگا جناب
تسی اے واری لا لو تے میں نماز پڑھ میں نماز پڑھ لا، تسی اے واری لا لو۔ تے مسجد دے اندر گیا تے جیوں وڑیا ہن باہر نکلن نو جی نہیں کردا، جیوں مسجد دے اندر داخل ہویا نماز ادا کردا تے قرآن دی تلاوت کرن لگ پیندا، اے باہر دروازے تے جیوں ڈیکن لگا تے اخیر آواز دے کے آندا او کیڑی شے وے جڑی تینوں باہر نہیں نکلن دیندی، جیوں اندر وڑیا باہر آؤن دا نام ہی نہیں او لیندا پیا، کیڑی شے وے جڑی تینوں باہر نہیں آؤن دیندی، او کہن لگا سرکار جیڑا تانوں اندر نہیں آن دیندا او مینوں باہر نہیں آن دیندا، جیڑا تانوں اندر نہیں آن دیندا او مینوں باہر نہیں جے آن دیندا، ورجل وشاب نشأ فی عبادت اللہ تعالی ورجل معلق بالمساجد، اللہ دے کرانا انہیں اپنی تاراں جوڑیاں نے تے ایک او خوش نصیب بندہ تے او اللہ والا بندہ جدے بارے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا تحابان فی اللہ، آپس وچ دو بندے ایک دوسرے نال محبت کرتے ہیں تے صرف اللہ دی رضا واسطے کرتے ہیں، آپس وچ لڑتے ہیں تے اللہ واسطے لڑتے ہیں، آپس وچ تعلق رکھتے ہیں تے اللہ واسطے رکھتے ہیں، اے نہیں ذہن وچ ہوندا اے کول سرمایہ بڑا کول دولت بڑی ہے چل یہ تعلق جوڑنا چاہیے، یہ اپنا رابطہ رکھنا چاہیے، یہ تعلقات قائم رکھنے چاہیے، چلو دنیا دے اندر کتے اوکھے سوکھے ویلے میرے کام ہی آ جائے گا، اے نہ ارادہ ہوئے اے نہ طبیعت دے اندر گل ہوئے، میرے آقا فرماندے نے اے دو بندے جڑے رلدے نے تے اللہ دی رضا واسطے تے محبت کر دینے تے اللہ دی رضا واسطے، سونیا کی ملے گا؟ میرے پاس پیغمبر علیہ السلام فرماندے نے قیامت دا دن ہوئے گا، اللہ ذوالجلال دی عدالت لگی ہوئے گی تے رب العالمین فرمان گے کتھے نے وہ دو بندے جیڑے لڑدے سن تے صرف میرے لئی صلح کردے سن تے بس میرے لئی لڑائی کرتے سن تے اس واسطے لڑائی کا اے نہیں تو مینوں پیسے کیوں نہیں ادھارے دیتے، اس واسطے نہیں کہ تو میرے اوکھے ویلے کام نہیں آ، اس واسطے نہیں، انہاں دا اختلاف ہوندا تے اس واسطے اج تو نماز نہیں پڑھی میرا تیرا کی تعلق ہے، اج تو روزہ نہیں رکھیا میری تیری محبت کا دی ہے، او لڑدے نے تے اللہ واسطے تے صلح کردے نے تے اللہ واسطے، اللہ فرماندے نے کتھے نے وہ دو بندے جڑے میری رضا واسطے لڑدے سن تے میری رضا واسطے صلح کردے سن، آ جاؤ اج میں تانوں اپنے عرش دے تھلے جگہ عطا کر دیواں، آ جاؤ اے خوش نصیبو آج میں تانوں اپنے عرش سے نیچے جگہ عطا کر دیواں، میرے پاس پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی ایک او بندہ کہ جدے دل اللہ دے ڈر دی وجہ تو خوف خدا دی وجہ تو جدیاں اکھاں وچوں آنسواں دیاں چڑیاں لگ جاندیاں نے، اللہ ذوالجلال دی قسم ہے کہ تیرے اکھاں دے رب دے دربار وچ تے مول ہی بڑا ہے، اینا اکھاں دے آنسواں دا اللہ دے دربار وچ انہاں دی قیمت تے منزلت بڑی ہے، میرے پاس پیغمبر علیہ السلام فرماندے نے تے ایک او بندہ جیڑا اللہ دے ڈر دی وجہ تو جہنم دے عذاباں نو سن کے تے پڑھ کے قبر دے عذاب نو سن کے تے پڑھ کے اپنے رب دے احکام
کلمات نو پڑھ کے تے سن کے اے دل وچ اللہ دا ڈر پیدا ہو جاندا تے رب دے ڈر دی وجہ تو اے دیاں اکھاں وچوں زارو کتار آنسو جاری ہو جاندے نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے بندہ کہ جدا دل اللہ دے ڈر دی وجہ تو کمب گیا تے اکھاں وچوں آنسواں دیاں چڑیاں لگ گئیاں، کاموں کی والے ہو اردا گرد تو آن والے ہو ساتھیو، اللہ ذوالجلال دی قسم ہے کہ تیرے اکھاں دے وچوں نکلیا ایک اتھرو، میرے پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا اللہ دے ڈر تو رو کے تے تیری اکھ وچوں مکھی دے سر جنہ موٹا ایک اتھرو دا قطرہ ڈگ پے گا تے اللہ تیرے تے جہنم دی اگ نو حرام کر دیں گے۔ تیری آنکھ دے آنسو دا ایک قطرہ تیرے جہنم نو بجھان دا رب العالمین سبب بنا دیں گے کہ جدوں دل وچ اللہ دا ڈر تے خوف پیدا ہو جائے گا۔ سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ دا دور خلافت تے جناب فاروق اعظم دے دور خلافت دے اندر ایک بڑا حسین تے بڑا خوبصورت تے خوبرو نوجوان تے انج گلی چوں لنگ دیا ایک نوجوان بچی دیا نظراں پئیاں تے اینے دل دے اندر ارادہ کیتا میں اینو دعوت گناہ ضرور دینی ہے، ایک دعوت گناہ دین دا ارادہ کر بیندی ہے۔ نوجوان گزردا تے اینو برائی دی طرف آمادہ کر دیے تے نوجوان اللہ دے کولوں استغفار تے توبہ کردا پھر گزردا تے پھر آوازیں نکال دیے پھر گزردا تے پھر برائی دی دعوت دیندی ہے۔ او انسان ہی ہے نا تے بالآخر اے نوجوان جیڑا اے دے مسلسل اصرار تے اے دے مسلسل رابطے دی وجہ تو اینے اپنے دل دے اندر برائی دا ارادہ کر لیا ہے، پر اللہ میں تیرے پاک پیغمبر دے اینا جانشاراں دی عظمت تو صدقے جاواں کہ جنہاں نے تیرا قرآن پڑھیا تے پڑھن دا حق ادا کر دیتا ہے۔ اے نوجوان اس جوان خاتون دے آکے لگ کے اے دے دامے فریب دے اندر آنا ہی چاہندا، شیطان اپنا تال لگانا ہی چاہندا، این ممکن ہے کہ برائی والے پاسے قدم اٹھا لا۔ اے نوجوان دروازے تے پہنچیا تے بچی نے دروازہ کھولیا تے نوجوان اپنی زبان تو پردہ پیا اے میرے پاس پیغمبر علیہ السلام تے قرآن نازل ہو رہا وَإِمَّا يَنزَغَنَّكَ مِنَ الشَّيْطَانِ نَزْغٌ فَاسْتَعِذْ بِاللَّهِ إِنَّهُ سَمِيعٌ عَلِيمٌ إِنَّ الَّذِينَ اتَّقَوْا إِذَا مَسَّهُمْ طَائِفٌ مِّنَ الشَّيْطَانِ تَذَكَّرُوا فَإِذَا هُم مُبْصِرُونَ۔ اے نوجوان نالے دروازے دے اندر قدم رکھدا ہے تے نال قرآن دی اس آیت دی تے اس مقام دی تلاوت شروع کر دیندا، اللہ دی مرضیاں تلاوت کردیاں اس نوجوان تے غشی دا دورہ پہ جاندا، تھوڑی دیر بعد ہوش آیا تے پھر غشی تاری ہو جاندی ہے، پھر تھوڑی دیر بعد ہوش آیا تے اسے آیت دی تلاوت کردا تے بے ہوش ہو جاندا تے بے ہوشی دے اندر ہی اپنے رب دے کول چلا جاندا، جان نکل گئی، اللہ دے دربار دے اندر پہنچیا، ساتھیاں نے کفن دفن دا انتظام کیتا تے اگلے دن جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نو خبر ملے، واقعہ دا علم ہویا، انہاں دے گھر تعزیت واسطے تشریف لے گئے، حالات دا پتہ لگا تے فرماندے نے مینوں اس نوجوان دی قبر تے لے چلو، اس نوجوان دی قبر تے امیر
المومنین خلیفۃ المسلمین کھڑے نے تے بلند آواز نہ فرماندے نے او نوجوانا والے من خاف مقام ربی جنتا والے من خاف مقام ربی جنتا اور جیڑا اللہ دے کولوں ڈر گیا جیڑا خوف خدا نالوں دا دل مزین ہو گیا خوف خدا نالے دا دل مغرور ہو گیا اللہ فرماندے نے میں اپنے اس بندے نو دو جنتاں عطا کر دیواں گا تو جنتاں عطا کر دیواں گا پتہ یہ لگا کہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا انصاف کرنے والا حکمران اللہ دے عرش دے سائے دے تھلے ہوئے گا تے اپنی جوانی اللہ دی عبادت دے اندر گزارن والا اے نوجوان بھی قیامت نو رب دے عرش دے سائے تھلے ہوئے گا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جیدا دل مسجد دے متعلق تے معلق رہندا اے بھی قیامت دے دن رب دے عرش دے سائے تھلے ہوے گا تے میرے آقا علیہ السلام فرماندے نے التاجر الصدوق الامین اور دکان تے بیٹھ کے تے ایمانداری برتنے والا تاجر کو تھوڑی شاید نہیں نا ایمانداری اختیار کرنے والا جیڑا اللہ دا ڈر اپنے دل چ رکھ کے تجارت کردا ڈنڈی نہیں ماردا کٹ نہیں تولدا تے جھوٹ بھی نہیں بولدا ڈنڈی ماردا نہیں جھوٹ بولدا نہیں میرے آقا علیہ السلام دا فرمانے گرامی سن لے اور قسمت والا ہے تاجر تے خوش نصیب جب تک دل سیدھا رہ دعا کرو اللہ ساڈے دل سیدھے رکھے آمین تے کہہ دیو اللہ ساڈے دلاں نو سیدھا رکھے دل ٹیڑھے ہو گیا ایتھے ہی تے آ کے مسئلہ خراب ہوندا دل ٹیڑھا ہویا تے بھائی بھائی دا مخالف بن گیا دل ٹیڑھا ہویا تے گھٹ تولن لگ پیا دل ٹیڑھا ہویا تے بے ایمانی کرن لگ پیا دل ٹیڑھا ہویا تے ایک دوسرے دی مخالفت تے کمر بستہ ہو گیا اللہ اللہ اوتھے کدی بھی رب نہیں رحم کردا اوتھے کدی بھی رب نہیں رحم کردا جتھے نیتاں دے وچ کھوٹ ہووے اوتھے کدی نہیں رب بھی رحم کردا جتھے نیتاں دے وچ کھوٹ ہووے تے او چگا کدی خیری وسے نہیں جتھے خلق الاک دی ٹوٹ ہووے تے اس واز وچ کدی نہیں اثر ہوندا اس واز وچ کدی نہیں اثر ہوندا تے گل گل دے نال جتھے چوٹ ہووے اتوں برکتاں رب اٹھا لیندا اتوں برکتاں رب اٹھا لیندا تے جتھے وچ پراواں دے پھوٹ ہووے سات بندے کے جنہاں نو رب العالمین اپنے عرش دا سایہ عطا فرما دیں گے اج اساں اپنے گریبان دے اندر چان کے ویکھنا کہ ساڈے چو کیڑے انسان نے کہ جنہاں دے اندر اے خوبیاں پائیاں جاندیاں نے کہ کل قیامت دے دن اللہ دے عرش دے حقدار بن سکیے میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس
چینل یوٹیوب تے چلدا اے